رضی اللہ تعالیٰ عنہ تے میرے نبی دے او یار نے جو دنیا دے رائے دندے نے اللہ قرآن بنا کے اپنے قرآن دے اندر اتار دندے نے اپنے نبی تے وحی دا نزول فرما دندے نے اے قرآن صحیح بخاری دی حدیث ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تین موقع ایسے آئے کہ جنہ مواقع تے اللہ رب العالمین نے میری موافقت دے اندر قرآن نازل فرمایا میں اللہ دے نبی نو آکھیا اے اللہ دے نبی جی کیوں نہ ہوئے اسی مقام ابراہیم دے قریب نفل نماز پڑھیے اللہ رب العالمین نے قرآن بنا دیتا فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى حکم دے دیتا گیا کہ لوگوں مقام ابراہیم نو جائے نماز بنا لو اور حکم دے دیتا گیا کوئی عمرہ کرنے والا اس وقت تک اودا عمرہ مکمل نہیں ہوئے گا کوئی طواف کرنے والا اس وقت تک اس کا طواف مکمل نہیں ہوئے گا کسی حاجی دا حج مکمل نہیں ہوئے گا جب تک کہ طواف دے اختتام دے مقام ابراہیم دے قریب 2 رکعت نماز ادا نہیں کر لیتا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اور دوسری خواہش حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اللہ دے محبوب پیغمبر جی تواڈے کول چنگے بندے بھی آندے نے برے لوگ بھی آندے نے اے اللہ دے نبی جی تسی امہات المومنین نو پردے دا حکم فرما دیو اللہ اکبر کبیرہ پردے دا حکم فرما دیو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خواہش ہے اللہ رب العالمین نے آسمان کو وحی دا نزول فرما دیتا اور عمر دی رائے کا احترام کر دیا ہویا اللہ نے قرآن پاک کا حکم فرما دیتا فرمایا وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِن وَرَاءِ حِجَابٍ حکم فرما دیتا کہ پردے دی اوڑ دے پیچھے تسی اپنی ضرورت دے بقدر سوال کر سکتے ہو پردے دا حکم حضرت عمر دی رائے دے احترام دے اندر اللہ رب العالمین نے نازل فرمایا آئیے غور کرنا نبی علیہ السلام دی ساری ازواج اکٹھیاں ہو گئیاں میرے نبی تو خرچے دا مطالبہ کر دیا نے میرے نبی تو کچھ سوالات کر دیا نے اللہ رب العالمین نے قرآن پاک اتارے آئے حضرت عمر دی رائے دے احترام دے اندر حضرت عمر امہات المومنین دے کوڑ جاندے نے اور جا کے فرماندے نے کہ تسی اپنے اس عمل تو بعد آ جاؤ نبی علیہ السلام نو پریشان نہ کرو وگرنہ اللہ تو اڈی جگہ تے تو اڈے نالوں بھی بہتر عورتاں دا نکاح نبی دے نال فرما دیں گے اللہ رب العالمین نے انہاں الفاظ دے اندر ہی قرآن اتار دیتا فرمایا آسا ربو ان طلقکن ان یبدلہ ازواجا خیرا منکن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات صائحات ثیبات وابکارا نبی علیہ السلام نے بدر دے قیدیاں دے متعلق صحابہ کو رائے لئیے کہ انہاں نال کی سلوک کرنا چاہیے حضرت ابو بکر نے سونیا پیسے لے کے فدیہ لے کے انہاں کو رہا کر دیتا جائے حضرت عمر آندے نے اللہ سے نبی جی میری تے خواہش اے وے کہ اے دین دے دشمن نے انہاں دین نو بڑا نقصان پہنچایا ہے جیڑا میرا قریبی ہے انہوں میرے حوالے کرو میں اپنے ہتھیوں دی گردن اتاراں جیڑا ابو بکر رضی اللہ عنہ دا رشتہ دار ہے ابو بکر دے حوالے کیتا جائے وہ اپنے ہتھیوں دی گردن اتاراں تاکہ کائنات دے لوگوں کو ایک میسج بھی مل جائے کہ اللہ دے نبی دے
اللہ دے رسول دی اہمیت ہے، اللہ دے رسول دی محبت دے اندر وہ ہر حد تک جان واسطے تیار نے۔ اللہ اکبر۔ حضرت عمر نے یہ رائے دیتی ہے، اللہ نے قرآن بنا دیتا، فرمایا ما کان للنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ واللہ عزیز حکیم۔ نبی علیہ السلام دے کول عبداللہ آ گئے جو میرے نبی دے صحابی نے، اور باپ عبداللہ بن ابی جڑا پکا منافق ہے بلکہ رئیس المنافقین جو ہے۔ اللہ اکبر۔ اے عبداللہ بن ابی فوت ہو گیا، بیٹا آندا ہے اے اللہ دے محبوب پیغمبر جی تسی میرے باپ دا جنازہ پڑھا دیو۔ نبی علیہ السلام جنازہ پڑھان واسطے تیار ہو گئے۔ حضرت عمر آندے نے سونیا تسی اس منافق دا جنازہ پڑھاندے ہو جن نے تواڈے بارے فلاں موقع تے اے گل آکھی، جن نے فلاں موقع تے انج کیتا، جن نے فلاں موقع تے دین اسلام دی توہین کیتی، سونیا تہاڈی ناموس دے اندر رکھنا ڈالنے دی کوشش کیتی۔ پاک پیغمبر جنازہ پڑھان واسطے تیار ہو گئے بلکہ جنازہ پڑھا دیتا۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے حضرت عمر دی رائے کے مطابق قرآن کو اتار دیتا، فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ اے میرے محبوب پیغمبر آج تو بعد کسی بھی منافق دے جنازے دے اندر شامل نہیں ہونا۔ وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ بلکہ کسی قبر تے بھی کھڑیاں نہیں ہونا۔ وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ اللہ اکبر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رائے دیندے نے کہ اللہ دے پاک پیغمبر جی شراب اور جوا اس کو منع کر دیتا جائے۔ اللہ نے قرآن کو اتاریا، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ غرض کے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جو رائے دیتی اللہ نے قرآن بنا کے اپنے محبوب سے نازل فرما دی۔